بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ خطیب پاکستان حضرت مولانا حافظ بن یمین آپ صاحب کو کہوائیں اور آپ احباب کے سامنے اپنے خیالات عالیہ کا اظہار فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا۔ مڑ مڑ کے دھونا ہتھانوں کدی من بھی اپنا تھولیا کر۔ انہیں ہاسے عابد چنگے نہیں کدی کلیاں بیٹھ کے رو لیا کر۔ تے صلہ رحمی بیج ہے نیکیاں دا اے بیج کدی تو بولیا کر۔ مطلب ہووے تے ہو لینا کدی بن مطلب بھی ہو لیا کر۔ محترم بھائی عبداللہ صاحب اللہ کریم نے 2 بیٹیاں عطا فرمائیاں اور انہاں اس پروگرام دا اہتمام اس نظریے نل کیتا تاکہ عوام الناس نو یہ سبق دیتا جائے کہ بیٹیاں دی ولادت بری خبر نہیں بلکہ ایک اچھی خبر ہے، بلکہ خوش خبری ہے۔ میں نے پورے قرآن اندر ایک کتے نہیں نظر آیا کہ اللہ پاک نے بیٹے دی خبر نو خوش خبری آکھیا ہوئے، لیکن ایک قرآن چلا پاک نے لکھیا ہے کہ بیٹی دی ولادت نو اللہ نے خوش خبری آکھیا۔ وَإِذَا بُشِّرَا، بشرا خوشخبری کو کہتے ہیں۔ قرآن کہتا ہے کہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ، جب ان میں سے کسی کو خوشخبری دی جاتی تھی بیٹی کی۔ اللہ دسنا چاہتے ہیں کہ بیٹی دی ولادت دی خبر بری خبر نہیں بلکہ خوش خبری ہے۔ اللہ پاک سانو ایک خوش خبری ہی سمجھن دی توفیق عطا فرمائے۔ قصور ساڈا ہی ہوندا ہے اور او دی ابتدائی بچے دی ولادت تو ہی ہو جاندی ہے، اور ساڈے قصور دی وجہ تو ہی اولاد نافرمان ہوندی ہے۔ جدوں اولاد بگڑدی ہے نا تے اودے وچ کم از کم 50% والدین دا ہاتھ ہوندا ہے۔ اودی سب تو وڈی مثال میں تانوں ایک ہی دے دینا۔ تسی جنے بندے بیٹھے ہو، کیا تانوں قرآن پاک دیاں ساریاں آیتاں ہوندیاں نے جنہاں چ ماں باپ دا ادب لکھیا ہے؟ انہاں ساریاں آیتاں دا تانوں ترجمہ ہوندا ہے جنہاں چ والدین دا ادب لکھیا ہے؟
پردے دے اندر سنن والیاں میریاں ماواں بہناں، کیا انہاں نوں ساریاں آیتاں دا ترجمہ ہوندا ہے؟ جڑیاں آیتاں دے وچ اللہ نے ماں دی عزت لکھی نہیں ہوندا، بہت زیادہ لوگاں نوں نہیں ہوندا، تے تانوں نہیں ہوندا تے تسی اپنی اولاد نوں کتھے پڑھایا ہونا ہے؟ تے جدوں اولاد نوں نہیں پڑھایا، جدوں تسی اونوں دسیا ہی نہیں بھی آ ویکھ قرآن چ میرا ادب لکھیا ہے، تے پھر انہیں تہاڈا ادب کرنا کتھوں ہے؟ تسی انہوں وہ کتاب پڑھائیے جیڑی کتاب چ لکھیا بھی بینک کیویں چلائی دا ہے، تسی انہوں وہ کتاب پڑھائیے جہدے چ لکھیا بھی کمپیوٹر کیویں بنائی دا ہے، وہ بھی پڑھاؤ ہاں جہدے چ لکھیا ہوئے بھی ماں پیو دا ادب کیویں کری دا ہے۔ وہ کتاب دا نام قرآن پاک ہے، تے او ماشاءاللہ حضرت مولانا حاجی یوسف صاحب انہاں دا ادارہ ہے، اتھوں پڑھایا کرو، اللہ توفیق عطا فرمائے۔ بہرحال تے جملہ متعارضہ ہو گیا، اصل میرا عنوان تے تربیت اولاد ہے، جو اشتہار اتے عویزاں ہیں، میں اختصار نل اس عنوان تے چند گلاں کرنی۔ اولاد دی تربیت دے چند اصول نے، اگر اسی انہاں اصولاں دے مطابق اپنے اپنے بچیاں دی تربیت کر لئیے تو انشاءاللہ پھر ساڑی اولاد جڑی ہے نا انہاں فرمان نہیں ہوئے گی۔ تو انہوں ابتدان میں وہ ساری دس دینا، پھر بیان جننے ہو گیا لیکن تنہوں پتہ تے ہوئی بھی وہ کیڑے کیڑے۔ سب تو پہلا اصول اولاد دی تربیت دا یہ ہے کہ اولاد دی تربیت شروع کرو کرنی ہے۔ باڑے بندے سوچ دے ہونگے بھی ادھو شروع کرنی ہے بھی جدوں بچہ 5 سال دا ہو جائے، یا کو بہت فارورڈ ہونگے تے وہ کہنگے بھی جدوں بچہ پیدا ہوئے، لیکن نہیں۔ میرا موقف یہ ہے کہ اولاد کی تربیت کی ابتدا تب ہی ہو جاتی ہے جب بندہ شادی کے لیے بیوی تلاش کر رہا ہوتا ہے۔ اولاد دی تربیت ادوں شروع ہوتی جدوں تسی ابتدا کر دیو، یہ پہلا اصول ہے، انہوں اگے جا کے آپ وضاحت نہ بیان کرنے۔ دوسرا اصول ہے کہ اولاد منگنی کے دے کڑو۔ تیسرا اصول ہے کہ جدوں اولاد ہو جائے، بچہ ہوئے، بیٹا ہوئے تے اللہ نو ناراض نہیں کرنا، بیٹی ہوئے تے آپ اللہ نہ ناراض نہیں ہونا۔ اگلا اصول ہے کہ بر وقت انہاں دا کوشش کرنی ہے کہ بچہ ہوئے تے ادا عقیقہ بر وقت ہو جائے تے نام بھی ادا سونا رکھیا جائے۔ اگلا اصول ہے کہ جدو بچہ بولن جوگا تے ترن جوگا ہو جائے ادو انہوں کھان دے تے بولن دے تے اللہ دی عبادت دے آداب سکھانے نے۔ تے اگلا اصول ہے کہ جدوں جوان ہو جائے تے پھر او دی چھیتی چھیتی شادی کر دینی۔ تے ایک اور بھی ہے گا وہ یہ ہے کہ اپنی اولاد دے درمیان وراثت اگر زندگی دے اندر ہبہ کرو تے پھر او دے ظلم نہیں کرنا، زیادتی نہیں کرنی۔ یہ دی تفصیل اگے جا کے جی وقت ہویا تو ذکر کرانگے، پہلے آپ گل شروع کر رہے ہیں۔ سب تو پہلا اصول اولاد دی تربیت دی ابتدا ہوئے گی ادوں جدو بندے نے شادی کرنی۔ اللہ پاک فرما دے قرآن پاک اندر، میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کر دے،
فرمایا جڑے ساڈے بندے نے ساڈے ولی ساڈے یار ساڈے دوست وہ ساڈے کو دعاواں کردے نے تے کی کہندے نے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اللہ پاک فرماندے نے ساڈے جڑے ولی ساڈے نیک بندے ساڈے کو دعا کردے نے تے کی کہندے نے ربنا اے ساڈے رب حب لنا سانو عطا فرما من ازواجنا بیویاں و ذریاتنا بیویاں دے وچوں اولاد کیویں دی قرۃ اعین اولاد بھی انج دی ہوئے اور جناب بیوی بھی انج دی ہوئے کہ انہوں ویکھ کے اکھاں ٹھنڈیاں ہو جان ہن پیچھے نو آ جاؤ ترجمہ بیک کرنے آؤ پہلے ذکر بیوی دا پھر ذکر اولاد دا پھر ذکر اکھاں دی ٹھنڈک دا آپ ایتھوں شروع کرنے آ پہلے ٹھنڈک پھر اولاد پھر بیوی اکھاں دی ٹھنڈک کدو ہوئے گی جدو اولاد چنگی ہوئے گی اولاد چنگی کدو ہوئے گی جدو بیوی چنگی ہوئے گی جب بیوی چنگی نہیں جب بیوی چنگی نہیں تے اولاد کیویں چنگی اولاد چنگی نہیں تے پھر اکھاں کیویں ٹھنڈیاں ہون گیاں اس واسطے میرے محترم بھائیو سب تو پہلے بیوی دا انتخاب چنگا کرنا ہے بیوی دا انتخاب دین والا کرنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرما دینے 4 وجہ تو عورت نال نکاح کیتا جاندا ہے حسن ویکھ کے جمال ویکھ کے مال ویکھ کے اور دا حسب نسب ویکھ کے فرمایا سونی ہووے نہ ہووے مال ہووے نہ ہووے حسب نسب ہووے نہ ہووے اگر اودے کول دین ہووے تے دین دی وجہ تو دے نال نکاح کر لاؤ کیوں کس واسطے اگر بندہ مال دی بنیاد تے نکاح کرے گا مال مک جائے گا تے میاں بیوی دی محبت بھی مک جائے گی اگر بندہ حسن دی بنیاد تے نکاح کرے گا ایک وقت آئے گا عورت جدو بڑھاپے اندر جائے گی حسن مک جائے گا تے محبت بھی مک جائے گی اگر نسب دی وجہ تو ہوئے گا تے نسب اندر کوئی نہ کوئی عیب نکل آئے گا کوئی نہ کوئی تانا مینا نکل آئے گا تے نسب جدو مک جائے گا اُج اندر کوئی گالا جائے گی تے محبت مک جائے گی اگر دین دی وجہ تو نکاح ہوئے گا نہ دین مکے گا نہ میاں بیوی دا پیار مکے گا نہ دین مکے گا نہ میاں بیوی دی آپس اندر محبت ختم ہوئے گی اس واسطے حضرات دی وقار سب تو پہلی ابتدا اولاد دی تربیت دی نیک بیوی لب چنگی بیوی لب سونی ہووے شریعت دی پابند ہووے نماز دی پابند ہووے شریعت دے عین مطابق زندگی گزارن والی ہووے جڑی عورت ہے جڑی ماں ہے نا اس سمجھ لو بچے دی درسگاہ کی آخیا گود ماں دی یہ درسگاہ پہلی اے تو زندگی دا نسب العین بندا سب تو پہلے بچہ سکول نہیں جاندا سب تو پہلے بچہ مدرسے نہیں جاندا سب تو پہلے بچہ مسجد اندر نہیں جاندا بلکہ سب تو پہلے بچہ ماں دی گود اندر آندا ہے ماں سب تو پہلا مدرسہ ماں سب تو پہلی یونیورسٹی ماں دی گود سب تو پہلا کلیہ ماں دی گود سب تو پہلا مدرسہ ماں دی گود سب تو پہلا سکول ہے اس وقت جے ماں دی گود ہی چنگی نہ ہوئی
سکول ہی چنگا نہ ہویا، کلیہ ہی چنگا نہ ہویا، پہلا مدرسہ ہی چنگا نہ ہویا، پھر اولاد کیویں چنگی ہوئے گی؟ اس واسطے حضرات محترم بیوی دا انتخاب چنگا کر، بیوی دا انتخاب شریعت دے مطابق کر، ایسی بیوی دا انتخاب کر جڑی بیوی تیری اولاد دی تربیت ٹھیک کر سکے، ایسی بیوی ہونی چاہیے نا۔ اللہ اللہ میں قربان جاواں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، میرے پیغمبر غار حرا تو واپس آئے، اللہ دے پیغمبر دا بدن کم رہا ہے، کب کبھی تاری ہے، تے آپ نے فرمایا دملونی دسرونی، مجھے کمبل اوڑھ دو، مجھے بستر لگا دو۔ مدثر اس چادر کو کہتے ہیں جو نیچے بچھائی جائے، مزمل اس چادر کو کہتے ہیں جو اوپر اڑی جائے۔ زملونی دسرونی، بستر لگا دیو، میں نو کمبل دے دیو، میں آرام کرنا چاہنا۔ بستر مل گیا، میرے پیغمبر نے کوئی دیر آرام فرمایا، تھوڑی طبیعت بہتر ہوئی، ماں خدیجہ آگے بڑھیاں اور چونکہ میرے محبوب دا سر پاک اپنی گود اندر رکھیا اور نال فرماتیاں ہون گیاں، میرے محبوب محمد، میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم۔ ہڑپے دے باسی آپ ایتھے گنگا الٹی بہندی پئی ہے، کائنات دے اندر بہترین لب کیڑا ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے، کائنات دا بہترین پیار کیڑا ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے۔ ایتھے منڈا کڑی نو 1-2-5 تے بٹھائے، کالج وچوں نسائے، شہر لے جا کے آئس کریم کھوائے، اے دا نام لوکاں نے لب رکھیا لب۔ تے جے میاں بیوی دی چنگی بن دی ہوئی ہوئے، اے دا نام لوکاں نے رن مریدی رکھیا ہے۔ خرے دنیا نو بندا کی جاندا ہے، اے جو گود اندر سر رکھیا ہے۔ عرض کی تھی یہ میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، گھبرائے کیوں جے، پریشان کیوں جے؟ میرے آقا فرماتے نے خدیجہ میں نو اپنی جان دا خطرہ محسوس ہون لگ پیا ہے، تے ماں خدیجہ نے فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق۔ اے میرے محبوب پیغمبر، تسی ماڑیاں دا بھلا کرن والے ہو، تسی حق دے رائی بن والے ہو، تسی لوکاں دا پار چکن والے ہو، تسی صلہ رحمی کرن والے ہو، تسی مہماناں دی ضیافت کرن والے ہو۔ محبوب مینوں اللہ دی عزت دی قسم ہے، اللہ انج دیاں بندیاں نو کدی ضائع نہیں کریا کردا۔ میرے پیغمبر فرماندے نے اللہ خدیجہ دا بھلا کر دے وے، خدیجہ دی زبان چو گل نکل گئی ہے، میرے سینے دے وچوں سارا ڈر نکل گیا ہے۔ میرے پیغمبر صلاۃ و سلام دے سینے دی ساری گھبراہٹ تے ٹینشن مک گئی، بیوی دیاں گلاں تے بیوی دیاں تعریفاں دی وجہ تو میں تانوں نشانی دسدا پیا چنگی سونی اچھی بیوی دی، جڑی بیوی دانا ہوئے گی، عقل مند ہوئے گی، او دی یہ نشانی ہوئے گی کہ جدو خامد پریشانی وچ ہوئے گا ادو اپنے خامد دیاں تعریفاں کرے گی۔ کی کرے گی؟ بولو، او کیڑا تسی کرنیاں نے بولو، جنہ کرنیاں نے انہاں خرے کرنیاں کہ نہیں کرنیاں، یہ تو تہاڈے فائدے دی گل ہے۔ سیانی بیوی دی نشانی ہے، اور یہ نشانی اور یہ تربیت کس نے دی ہے؟ یہ تربیت اس عورت نے دی ہے جسے ام المؤمنین ماں خدیجہ کہا جاتا ہے۔ اس واسطے ایک نشانی اولاد دی تربیت دا پہلا سٹیپ بیوی چنگی شاکرہ صابرہ۔ ہن تسی پریشان تے ہو گے بھی ہن ساڈیاں تے ہو گئیاں نے، اسی کی کریے؟ جے دے بھائی تانوں لب گئیاں نے چنگیاں بیویاں تے پھر شکر کرو،
تے جے لب گئیاں نے بلاواں تے پھر دو کام کرو، نمبر 1 صبر تے نمبر 2 صبر، تیسری کوئی آپشن۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا، پہلا سٹیپ مکمل۔ اور اگلے سٹیپ تے غور کرنا، اولاد دی تربیت دا دوسرا سٹیپ کیا ہے؟ حضرات تیزی وقار اللہ پاک کو دعا منگنی ہے، دعا اللہ سنیا مینوں پتر دے دے، اللہ سنیا مینوں بیٹا دے دے۔ اللہ پاک کو منگنا ہے بیٹا کے دے کولو، بولو اللہ کو منگنا ہے۔ قرآن پاک اندر جس نبی نے بھی منگیا اللہ کو منگیا، ایک نبی دا ذکر سنیے، ایک کون نے؟ سیدنا حضرت زکریا علیہ السلام، اللہ دے برگزیدہ پیغمبر۔ عمر بڑی ہو گئی ہے، ہڈیاں کمزور ہو گئیاں نے، بال چٹے ہو گئے نے، کمر جھک گئی ہے۔ ایسے عالم دے اندر حضرت زکریا پیغمبر اللہ دے حضور آئے، دعا کی تھی۔ دعا دا انداز بڑا پیارا ہے محترم بھائیو، کدی کدی منگن دا انداز رنگ لا دیندا ہے، منگن دا انداز اللہ نو پسند آندا ہے۔ زہد و تقوی سے نہیں ہوتی دعائیں مستجاب، وقت ہے کچھ خاص خاص ہے ادائیں خاص خاص۔ اے ادا چیک کرنا، حضرت زکریا پیغمبر آئے، مصلا ڈایا، محراب اندر کھڑے ہو گئے، کیویں منگ دینے کیویں منگ دینے؟ قرآن بیان کردہ ہے، کاف ہا یا عین صاد، ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا۔ حضرت زکریا پیغمبر اپنے گھوڑیاں تے ہاتھ رکھ کے فرما دینے، وہن العظم منی، ہن تے دے دے، ہن تے میریاں ہڈیاں کمزور ہو گئیاں نے۔ انج کمر تے ہاتھ رکھ کے فرما دینے، وہن العظم منی، ہن تے دے دے، ہن تے میری کمر دوری ہو گئی ہے۔ تے انج داڑھی ہاتھ اندر پڑ دینے، سر دے وال ہاتھ اندر پڑ کے فرما دینے، وَاسْتَعَلَ الرَّاسُ شَيْبًا، ہن تے دے دے، ہن تے میرے بال سر دے تے داڑھی دے سفید ہو گئے نے۔ آسمان تو بعد آئی، اے زکریا منگ دیاں تینوں کئی برے گزر گئے، کئی برس گزر گئے، کئی سال گزر گئے، لیکن آج تیرا سٹائل بڑا چنگا لگا ہے، آج انداز بڑا پسند آئے۔ اے جڑا گڈیاں تے ہاتھ رکھ کے ساڈے کولوں منگی آئی، چٹے وال ہاتھ اندر پھڑ کے ساڈے کولوں سوال کیتا ہی، جا تیرے انداز تو قربان جائیے، تینوں اسی پھر نواز دے پیا، جا میرا زکریا پیغمبر، تینوں پتر بھی دیتا، پتر دا نام بھی یحییٰ میں رب نے آپ رکھیا ہے، تے تیرے پتر دے سر تے نبوت دا تاج بھی رکھ چھڑیا ہے۔ منگیا کرو کہ دے کرو تے ادا بڑھا لیا کرو نا۔ روپیہ 1000 مسیتے دے کے مولوی صاحب نو کہنا تسی منگو، آپ نہیں منگنی، آپ ہی تو منگیا کرو۔ ضرورت مولوی صاحب نے کہ تانوں مولوی صاحب کو دے گے وادو نے ماشاءاللہ، تسی منگو جنوں ضرورت ہوندی ہے، جویں او منگدا ہے اوویں دوجا منگ سکدا نہیں۔ یہ دا بھی معنی نہیں بھی دعا کروانی جائز نہیں، قاری صاحب کو کروا کرو۔ ہن تے ماشاءاللہ حاجی صاحب نے، اللہ پاک قاری صاحب نے صحت والی زندگی دے، اونچی آمین آکھو۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرت زکریا پیغمبر نے کدے کول منگیا؟ بولو اللہ کولو۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، او جتھوں منگدا نبی ہووے، او جتھوں
منگدا نبی ہووے او جتھوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا منگنا میں مولا اینو منظور کر لینا لباں تے اللہ لباں تے تیرا نہ ہووے لباں تے تیرا نہ ہووے تے انڈ دی گڑی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ اللہ میں قربان جاواں دوسرا سٹیپ مکمل کیدے کولوں منگنا ہے تے منگنا بھی ہے طلب بھی رکھنی ہے بغیر طلب تو کچھ لبدا نہیں لبدا اللہ اللہ توجہ کرنا دو سٹیپ ہو گئے تیسرا سٹیپ اولاد دی تربیت دا اگر بندہ اولاد اللہ سے نہ مانگے میں لکھ کے دینے کے لیے تیار ہوں جڑے پتر رب کو نہ منگے جان غیر اللہ دے بویاں تو جا کے منگے جان پیو بھی مشرک تے پتر بھی مشرک او تیرا ادب وہ کتھوں کرے جنوں پیدا کرنے والے رب دے ادب دا نہیں پتا ہو پیو دا کتھوں کرے گا اللہ اللہ توجہ کرنا غدراب تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نالے قرآن دس دے اکثر مشرک پتر بے ادبی ہوندے نے حضرت نوح علیہ السلام دا پتر مشرک کوئی کیتا ادب انہیں آدھے باپ دا کوئی نہیں کیتا جڑا پتر مشرک ہوئے وہ ماں باپ دا ادب نہیں کردا ماں باپ دا ادب وہ نہیں ہوندہ ہے جنہوں خالق کے کائنات دا ادب ہوندہ ہے اللہ اللہ توجہ کرنا غدراب تیزی وقار تیسرا سٹیپ اللہ پاک کل دعا منگی اللہ پاک کرم کر دیتا دعا کر دارے اللہ میں نو بیٹا دے دے بیٹا دے دے بیٹا دے دے بیٹا دے دے مانگ دا پتر آپ تے جام پئی تی منگیا پتر تے جام پئی تی ہون کی کر دے ہونے نے موبائل بند کر لیا ہے کرے آنا جانا بند کر لیا ہے بیگم نو طلاق دین دا سوچ دا پیا ہے اپنی ماں نال مشورہ کر دے تے ماں کہن دیئے وے پتر اے پتہ نہیں کتھوں میں منحوس لے کے آ گئیاں تیرے واسطے اے تے بڑی نیش ہے اے نو جڑی چنگی کوئی نہیں دو تیاں جمیاں تین جمیاں اے تے کم چنگا نہیں اے بڑی منحوس ہے ماں جی ممی تواڈے ناڑیاں ماں جی میرا موقع بھی تاڑے والا ہی ہے اے واقعی بڑی منحوس ہے انہیں پہلے تی جمی پھر تی جمی پھر تی جمی اے بڑی منحوس ہے ماں جی میرا موقع بھی تاڑے والا ہی ہے پر میرا موقع تھوڑا جاگے بھی ہے او کیے اگر تی جم کے اے آج منحوس بڑی ہے تے تواڈی ماں توانو جم کے غرے قدوں دی منحوس بڑی پئی ہے ماں جی جنہیں توانو جمع ہے وہ دی بارے کی خیال تسی بھی کو دو تین تیاں جمیاں ہونیاں نے تواڈے بارے کی خیال یہ ساری نحوست نو جو نظر آن دی اپنے جو نہیں ہوں دی اللہ اللہ توجہ کرنا دراؤ پھر طرح طرح دے بندے بھی نہیں کھلوڑ دیں دے لو جی جدے کارتی جم جائے نا ایک ہو جان دو ہو جان تیاں ہی تیاں ادھا تو کوئی حال نہیں جی ادھا تو نہ ہی نہیں رہی دا ادھا تو نہ ہی مٹ جائے تینوں کیڑے کمڑے نے آکھیا ہے کندہ دماغ ہی لیا آیا جنہیں تینوں آکھیا ہے کہ تیاں جم جانتے نام مٹ جاندہ ہے جھوٹ بولتے ہیں لوگ غلط کہتے ہیں وہ لوگ جو یہ کہتے ہیں کہ جدے گھر وچ تیاں ہی تیاں ہون او دا نا زندہ نہیں رہندا آپ میں تینوں باپ بخاواں باپ کون ہے یہ فاطمہ کا بابا ہے یہ رقیہ کا بابا ہے یہ ام کلثوم کا بابا ہے یہ سیدہ زینب کا بابا ہے
چار تیاں میرے نبی دیاں، میرے پیغمبر دا نام زندہ، میرے پیغمبر دا شان زندہ، میرے پیغمبر دی عظمت زندہ، میرے پیغمبر دا مقام آلہ، میرے پیغمبر دی شان آلہ، میرے پیغمبر دا رتبہ آلہ، میرے پیغمبر دی منقبت آلہ، میرے پیغمبر دا آنا بھی، جانا بھی، رونا بھی، مسکرانا بھی، فجر بھی، ظہر بھی، عصر بھی، مغرب بھی، عشاء بھی، تہجد بھی، نوافل بھی، جلوت بھی، خلوت بھی، ظاہر بھی، باطن بھی، تھاں دس جتے کملی والے دا نانا ہوئے، تورات اندر، انجیل اندر، زبور اندر، صوف ابراہیم اندر، الواح موسیٰ اندر، عرش اندر، فرش اندر، شرق اندر، غرب اندر، سمندر اندر، تیمہ اندر، دریامہ اندر، پہلے زمانے اندر، بعد زمانے اندر، اذان اندر، درود اندر، نماز اندر، تشہد اندر، قرآن اندر، پہلے پارے اندر، دوجے تیجے چوتھے، 15ویں 16ویں 17ویں 18ویں 30ویں پارے اندر، ہر برقی اندر، ہر صفحے اندر، ہر سورت اندر، ہر رکوع اندر، ہر آیت اندر، ہر لفظ اندر میرے نبی دا شان ہے، وہ تھا ہی نہیں جتھے کملی والے دا نا نہیں۔ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، ترجمان مسلک اہل حدیث۔ اللہ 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 میں قربان جاواں میرے نبی دا شان آلہ لگ نہیں آلہ۔ اللہ اللہ میں قربان جاواں جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہ پڑھو، اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ جب زلف کو آقا نے لہرایا، واللیل قرآن نے فرمایا، چہرے کی چمک جب چلنے لگی، پھر چاند بھی دیکھ کے شرمایا، ہونٹوں کی سرخی اللہ اللہ، ہونٹوں کی سرخی اللہ اللہ، جیسے پھول ہو کوئی کھل آیا، جیسے پھول ہو کوئی کھل آیا، آنکھوں کے ڈورے سرخ سرخ، آنکھوں کے ڈورے سرخ سرخ، علی پاک نے ہم کو بتلایا، رخسار دمکتے ہیں ایسے جیسے ابر سے بدر نکل آیا، رخسار دمکتے ہیں ایسے جیسے ابر سے بدر نکل آیا، ہاتھوں کی ٹھنڈک برفیلی وہ چمک گئے جن پہ ہاتھ آیا، وہ چمک گئے جن پہ ہاتھ آیا، قدمین بھی سچ نالین بھی سچ، قدمین بھی سچ نالین بھی سچ، سچوں کا رہبر ہے آیا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ کنے تانوں آکھیا جدے گھر تھیاں ہون دا نا نہیں زندہ رہندا، جھوٹ بولا ہے جس نے یہ بولا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا ذرا، غور کر دے جانا۔ اللہ پاک نے انج ہوندا ہے، انج بھی ہوندا ہے، بندہ امید لا کے بیٹھدا ہے، بیٹے دی بعد دفعہ بندہ امید لا کے بیٹھدا ہے بیٹا ہوئے گا بیٹا ہوئے گا، لیکن پھر بھی اللہ بیٹی دے تے پھر کی ہویا، پھر کی ہویا؟ اے قرآن جو لکھیا ہے، قرآن جو لکھیا ہے،
ایک ماں ہے، اس ماں نے امید لا لئی، اس ماں نے نظریہ بنا لیا، کلی امید نہیں لائی بلکہ رب نال گل طے کر لئی تے وعدہ کر لیا، اللہ انی نظرت لک ما فی بطنی محررا، اللہ تو مینوں پتر دے، اللہ تو مینوں بیٹا دے، میں اپنے بیٹے نو تیرے رستے چ وقف کر دیاں گی، میرا بیٹا تیرے دین دا دائی بنے گا، میرا بیٹا تیرے دین دا سپاہی بنے گا، میرا بیٹا تیرے دین دا رائی بنے گا، میرا بیٹا تیرے دین دا شہدائی بنے گا۔ اے نظریہ بن گیا، اے نظر من لئی، یہ عقیدہ بنا لیا، رب نال وعدہ کر لیا، اللہ دیاں مرضیاں جدیاں ہوئیاں، جدو بچے نو جنم دیتا تے کی ویکھیا اے منگیا پتر لب گئی تھی ہے، منگیا پتر لب گئی تھی، اینج تینو چکیا ہے، اینج اپنے ہتھاں تے اٹھایا اپنی بیٹی نو اور آسمان وال منہ کر کے فرمایا مولا کریمہ میں منگیا تے پتر ہے پر تو تھی دے دیتی ہے، کوئی گل نہیں، میں اپنے وعدے تے پھر بھی پکیاں، میں اپنے نظریے تے پھر بھی پکیاں، میں اپنی نظر تے پھر بھی پکیاں، پتر ہوندا او بھی تیرے رستے چ وقف ہے، تو تھی دے دیتی ہے، تھی بھی تیرے رستے دے اندر وقف ہے، اللہ سونیا میں تیری بارگاہ دے اندر دعا کرنیاں، انی اعیذھا بکا وذریتھا من الشیطان الرجیم، اللہ میری تھی دے نیڑے شیطان نہ آوے، میری تھی دی اولاد دے نیڑے شیطان نہ آوے۔ میرے پیغمبر فرماندے نے جدو بھی کوئی بچہ پیدا ہوندہ ہے اللہ دی زمین تے آندہ ہے، ہجے بچہ دنیا تے آندہ ہی جاندہ ہے تے شیطان او دی کچھ انج کر کے چوکا مار، انج مار ہر بچے۔ نبی پاک نے فرمایا کائنات اندر دو بچے دینے، انہاں دوواں بچیاں دے نیڑے اللہ نے شیطان نو آہانی نہیں دیتا، ایک سیدہ مریم، ایک سیدہ مریم دا بیٹا جناب عیسیٰ، اللہ پاک نے انہاں دوواں دے نیڑے شیطان نو نہیں آن دیتا، کیوں؟ ماں نے دعا منگی ہوئی ہے، ماں نے دعا منگی ہوئی ہے نا، سیدہ مریم پیدا ہو گئیاں، ماں نے تربیتاں کیتیاں، ماں دنیا تو ٹر گئی، کفالت دا ذمہ آیا حضرت زکریا علیہ السلام دا، حضرت زکریا رشتے دے اندر سیدہ مریم دے خالو لگ دینے، اللہ اللہ تربیت پہ کر دینے، سیدہ مریم دی کفالت پہ کر دینے، ایک کارے اس گھر دے بیچ ایک کمرہ سیدہ مریم دے نام دا وقف کیتا ہے، وہ دے اندر مریم رہ گی، کوئی دوسرا نہیں جائے گا، جاندے نے کھانا پکڑا کے آندے نے، جاندے نے مریم دا پتہ کر کے آندے نے، جاندے نے مریم دا خیال کر کے آندے نے، بعد اندر دروازہ بند کر دیتا ہے، ایک دن جان لگے نا دروازہ بھی بند کیتا، کنڈا بھی بند کیتا، تالا بھی بند کیتا، آپ کسے کام دی گردنا نکل گئے، بندیاں نو جانا ہی پہ جاندہ ہے، کام بچ اتنے مصروف ہوئے، یاد ہی نہ رہا، اوہ میں تے مریم نو کھانا نہیں دیتا، میں تے مریم دا کچھ خیال نہیں کیتا، مریم پہ پوکھ نہ نڈال تے بے ہوش نہ ہو گئی ہوئے، چھتی چھتی دوڑے واپس آئے، کنڈا کھولیا، تالا کھولیا، دروازہ کھولیا، تے کی ویکھیا ہے مریم صدیقہ دے سامنے ترو تازہ میویاں دا تھاڑ بھریا پیا ہے، تھاڑ بھریا پیا ہے، سیدہ مریم کھا رہیاں نے، کیسا انداز ہوئے گا، کیسا انداز ہوئے گا، اے گور پہنے، اے کیلے پہنے، اے سیب پہنے، اور قرآن کریم میں لکھا وہ پھل مل رہے ہیں مریم کو جڑے شہر وچوں کی تو لب دی کوئی نہیں، لکھاں تے کروڑا پتیاں نو نہیں لب دے، مریم نو بند کمرے چ لبی جاندے نے، کہ دی برکت ہے ماں دی دعا دی برکت ہے، او ماں دی دعا دی برکت جنہیں آکھا سی لبے پتر تے لب تھی گئی، اللہ اللہ میں کوئی پتر لب گیا تامی کار تربیت یار، جب تھی لب گئی تے تربیت کر، ہے تیو بھی اللہ دا جی ہے نا، ہے تیو بھی اللہ دی دتی ہوئی بنائی ہوئی مخلوق ہے کہ پتر ہوئے تے تربیت کرنی ہے، تھی ہوئے تے کرنی نہیں،
تو کرتے صحیح تربیت کرنا تیری ذمہ داری ہے شاید اللہ پاک پتر نالوں تینوں زیادہ رنگ لا دے اے ویکھ رنگ لگ دے پے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار سیدہ مریم اینج فروٹ پہ کھاندیاں پیاں تے حضرت زکریا نے آ کے پوچھیا انا لکی ہادا اے مریم دسنا تینوں میوے کتھوں آئے کنے دیتے میوے تے میں دا ترجمہ انج کریا کرنا سیدہ مریم فرمایا ہوئے گا اے زکریا پیغمبر مننے آئے تسی چلے گئے تسی بوا بند کیتا تسی کنڈا بند کیتا تسی تالا بند کیتا چابیاں جیب پا کے ٹر گئے میں مریم دا کی دائے وے جڑیاں اے دروازے نو تالا لگائے او دیاں چابیاں تواڈے کول نے پر رزق دیاں چابیاں میرے اللہ دے کول نے رزق دیاں چابیاں میرے مالک دے کول کے دے کول چابیاں بولو نحنو نرزقہم ویاہم وہ تمہیں بھی دیتا ہے تمہاری اولاد کو بھی کھلاتا ہے اللہ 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 رزق دیاں چابیاں مالک دے کول نے وقت گزردا گیا دور گزردا گیا سیدہ مریم جوانیاں چڑیاں تے جوانیاں چڑیاں تے کی ویکھیا ہے ایک دن سیدہ مریم دے کمرے دے اندر ایک بڑا خوبصورت جوان آ گیا بڑا سونا جوان اینج سیدہ مریم دے سامنے آ کے کھڑا ہو گیا ہے قرآن کہندا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت انی اعوذ بالرحمانی پاک دامن پاک دام اعوذ بالرحمانی منک ان کنت تقیا سیدہ مریم نے سامنے جوان ہوئے کیا دے فرما دیا نے اللہ دی بنا جوانا رب دی بنا تیری جرت کی میں پہیے میرے سامنے آن دی پرا ہو جا نکل جائے تو چلا جا تینوں پتہ نہیں میں مریم پاک دامنا تے کیوں تو میرے نیڑے آ گیا تے کیوں تے کھڑا ہے چال نکلے تو نے کیا آنا رسول ربک نی مریم گھبرانا میں بندہ نہیں میں انسان نہیں میں بشر نہیں رسول ربک میں تیرے رب کی طرف سے بھیجا ہوا فرشتہ ہوں میں فرشتہ ہاں تے پھر کی سیدہ او میں صدقے جاواں جی سرکارہ آ گئیاں نے تواڈے پیر چوما تواڈے ہاتھ چوما تواڈیاں دستاراں چوما ایں جا کیا ساڈیاں بیبیاں تے اللہ جاندا ساڈے راوی دے علاقے چ کوئی پیر دا پتر بھی آ جائے تو گڈی دے ٹائر ہی چومن لگ پیندیاں پویں او گندی نالی چوں لنگ کے آئے ہو عجیب عقیدہ ہے اللہ دا فرشتہ سیدہ مریم دے سامنے آ میری ماں بہنوں عقیدہ سیدھا کرو اپنا کسی پیر دا پتر ہے تے پھر کی ہویا کسی حافظ دا پتر ہے تے پھر کی ہویا پردہ تے ہے نا پیران کو کا دا پردہ ہے جی پیر دا پتر ہے تے سارا کچھ ہے کی سارا کچھ اللہ کے نبی سے بڑھ کر مجھے کو رہبر و رہنما دکھاؤ میرے پیغمبر نے اپنی پوری زندگی میں کبھی کسی عورت کے ہاتھ کو ہاتھ تک نہیں لگایا پیر دا پتر کی شایا گھرے لوگ کانوں دا کی جاندہ ہے میں رسولہ میں اللہ دی طرفوں پہ جایا فرشتہ ماں تے سیدہ مریم نے کیا کیا فرشتہ ہے تے پھر کیے پرا ہو سیر تو کرو میں مریم ہوں میں صدیقہ ہوں میں پاک دامنہ ہوں تو اللہ کی طرف سے آیا ہے مطلب بتا کس لیے آیا ہے تجھے کوئی غرض نہیں ہے میرے قریب کھڑے ہونے کی فرشتہ ہے تے پھر کیوں ہے تو فرشتہ ہے میں تو فرشتہ نہیں تیرے چھ دل نہیں میرے چھ دل نا تیرا کچھ نہیں لکھیا جاندہ میرا تے لکھیا جاندہ ہے اور میرا تے نامہ عمال ہے میں تے رب نو جواب دینا پر آگے کھلو عقیدہ ہوئے تینجدہ میری ماں پہنو عقیدہ سکھو اللہ اللہ میں قربان جاواں کیویں آئے ہو گل دسو جڑے کم آئے ہو گل کر انہیں آکھا لی آہا بالا کی غلامن زکیہ میں تایا اللہ پاک تینوں پتر دینا چاہدے نے تے سیدہ مریم دے پیرا تھلوں زمین ہی نکل گئی
پر میں کیویں دیاں گلاں کر دیو بیٹا پیدا ہون دے دو طریقے نے یا نکاح ہے یا معاذ اللہ دناغ ہے میں بدکارا نہیں لمک بغیا میں بری عورت نہیں میری چٹی چادر تے کسے دا داغ نہیں میں تے اپنے تن من نو بچا کے رکھیا ہے میں تے اپنے وجود دیاں حفاظتاں کیتیاں نے تے دوسرا بیٹا پیدا ہون دا طریقہ ہے وے کہ نکاح ہو جائے میرا تے نکاح تک بھی نہیں ہویا یا کہ میں دیاں گلاں کر دیو تو نہ گو کی آکھیا ہے اس گل دا مینوں بھی نہیں پتا کہ میں ہوئے گا دین والا جانے تو لین والی جانے ساڈا کم تے پیغام دینا سی پیغام دیتا تے آ گیا فرشتہ ٹر گیا تے سیدہ مریم دس دن تو بعد پاؤں بھاری ہونا شروع ہو گیا جسم بوجھل ہونا شروع ہو گیا ڈر گئیاں گھبرا گئیاں ایک ہی بندا پیا ہے جسم دی حالت بدل دی جاندی ہے میں لوگاں نو جواب کی دیواں گی سیدہ مریم نے اے جناب شہر چھڑیا دور دراز شہر تو پر ایک جنگل بھی ابام دا رخ کر لیا ایک کھجور دا تنا ہے اوتھے جا کے بیٹھ گئیاں زندگی دے باقی مہینے دیام اوتھے گزر دے پینے نہ اللہ اللہ میں قربان جاواں آج ہور کل ہور پرسوں ہور دن بدل دے گئے جسم دی حالت بدل دی گئی اللہ پاک نے مہربانیاں کیتیاں اللہ پاک نے ماں مریم دی گود اندر ایک لال پا دیتا ہے انج گودی وچ با لال پیا ہویا ہے نا تے حضرت سیدہ مریم انج اپنے بیٹے تے نظراں پاندیاں نے تے رو پیندیاں نے تے رو کے فرماندیاں نے متو قبل ہادا متو قبل ہادا وکنت نسیا منسیا مولا کریمہ میرے تو وڈی مجبور کیوں ماں دنیا تے ہوئے گی میرے تو وڈی مظلوم ماں کوئی دنیا تے ہوئے گی نا اللہ میں کڈی مظلوم ماما اللہ میں کڈی مجبور ماما میرا پتر ہے میری گود دے اندر میں شہر نہیں لے کے جا سکتی میں لوکاں وچ نہیں جا سکتی اگر میں لوکاں وچ جاواں گی تے لوگ تماشا بنا دین گے لوگ تے گل نو چک لین گے مولا کریمہ چھڑ کے جاواں تے کیویں جاواں ماں لگنیاں اینو لے کے جاواں تے کیویں جاواں عزت نہیں رہندی اللہ بچہ چھڑ کے جاواں تے ممتا گئی بچہ لے کے جاواں تے عزت گئی اللہ دسنا ممتا بچاواں کہ عزت بچاواں آسمان تو بعد آئی اللہ لا متو قبل ہادا وکنت نسیا منسیا فنادتہا اللہ پاک نے آوازاں دے کے فرمایا من تحتہا آواز آئی من تحتہا فرمایا مریم گھبرانا ٹینشن نہ لے اے دس تے صحیح نا عزت بچانا تے ساڈی ذمہ داری ہے تیری ممتا نو بچانا بھی ساڈی ذمہ داری ہے پھر ٹینشناں کادیاں لینی ہے اینے مہینے جے تیریاں سی تے حفاظتاں کر سکنے ہاں اے کھجور دا سکا تڑا ہے جدوں تینوں کھجوراں دی لوڑ پئی ہے نا تینوں ہلا دتا ہے اسی تازہ کھجوراں پیدا کر دتیاں نے ہجے بھی تینوں ساڈے تے یقین کوئی نہیں پانی دی جتھوں تینوں لوڑ پئی ہے نا تو نظر پائیے تے اسی پانی دا چشمہ چلا دیتا ہے ہجے تینوں ساڈے تے امیداں کوئی نہیں ٹینشن نہ لے جے بند کمرے اندر میں تینوں پھڑ دے سکنا وا جے بغیر خوابت تو میں تینوں بیٹا دے سکنا وا جے کھجور دے سکے تڑے تو کھجورا پیدا کر سکنا وا جے ریتلی زمین تے تھل وچوں تینوں پانی دے چشمے دے سکنا وا جے جنگل بھی آبام دے اندر میں رب تیری حفاظت کر سکنا وا پھر گھبرانا عزت بھی بچاواں گا تے ممتا بھی بچاواں گا سیدہ مریم نے چکیا ہے بچے نو ٹر پئیاں انج گھٹ کے سینے نہ لایا ہے میرا لال میرے کولوں کوئی کھو نہ لوے میرا پتر کوئی میرے کولوں لے نہ لوے انج پہنچیاں بیت المقدس شہر دے اندر اے بیت المقدس شہر دا چوک ہے تے چوک دے وچ سیدہ مریم پہنچیاں ادھر ایک بندے ویکھیا ادھروں دوجے ویکھیا ادھروں تیجے چوتھے پنجویں ستویں ویکھیا لوگ جمع ہو گئے شہر چ چین گوئیاں تے اگے چل دیاں پئیاں سن
مریم خرے کدھر گئی مریم خرے کدھر گئی کئی دنوں تو لب دی نہیں پئی پتہ نہیں کدھر چلی گئی ہے نا انج چیم گوئیاں جدوں ہوئیاں تے سیدہ مریم سامنے آئیاں نا تے لوکاں نے کر کے سیدہ مریم تے نظراں ٹکائیاں تے سیدہ مریم ڈر گئیاں انج اپنے بچے نو کل کٹ کے گلے جنہ لا لیا ہے اللہ میرے پتر نو کچھ نہ ہو جاوے اللہ میری عزتاں نو کچھ نہ ہو جاوے لوکاں گلاں کرنیاں شروع کر دتیاں زبان چو تیر برسن لگ پے ایڈے ڈے بڑے پھٹ لائے سیدہ مریم تے سیانے کہندے نے تلواراں دے تیر مٹ جاندے نے تلواراں دے نشان مٹ جاندے نے زباناں دے زخم نہیں مٹیا کر دے اللہ کو دعا کریا کرنا کسے دی عزت لوکاں دیاں زباناں تے نہ جائے لوگ معاف نہیں جے کر دے لوگ معاف نہیں جے کر دے انج چوک وچ سیدہ مریم کھڑیاں نے تے آوازاں لگ پیا یا اخت ہارون ما کان ابوک مرا سوئن وما کان تمک بغیا نی مریم کڈا وڈا لوڑا مارے آئی نی ہارون دیے پہنے کیڑا کم کر کے آ گئیں نی ہارون دیے پہنے نہ تیرا پرا انجدا نہ تیرا جناب باپ انجدا نہ تیری ماں انجدی پردے دے اندر بیٹھن والیوں ماں بہنوں ایک گل یاد رکھیا جنا جدوں بھی کسی بہن کولو قدم غلط چکیا جاندا ہے تے لوگ بھراواں نو تانے دیندے نے لوگ باپ نو گندا کہندے نے لوگ ماں نو گندا کہندے نے نہیں میری یہ بہنا قدم سنبھل کے چکیا کر تیرے ایک قدم دی ٹھوکر تے تیرے باپ دی پگڑی جا سکدی ہے تیرے ایک قدم چکن نال تیری ماں دیاں چنوں داغ لگ سکدا ہے نہیں میری یہ بہنا تیرا ایک قدم چکن دے نال تیرے پراواں دی ناک کٹی جا سکدی ہے ادھر ویکھنا تانے دین والیا مریم نو بعد اندر کچھ آکھیا تے پرا پہلے بن دتے نے تے جناب ماواں دی گل ماں دی گل پہلے کر دتی ہے یا اخت ہارون ما کان ابوک مرا سوئن وما کان تمک بغیا نہ ماں انجدی نہ باپ انجدا نہ تیرے برا انجدے ایک ہی کر کے آئیے تے اللہ پاک نے سیدہ مریم نو پہلے سمجھایا ہویا مریم تو بولنا نہیں جدو کو گل بہتی بڑے نہ تے آپ دے پتر والے اشارہ کر دے میں آپ پہ بلا لوانگے اسی تے سیدہ مریم نے جی کر کے اشارہ کیتا فاشارت الیہ فاشار اپنے پتر والے اشارہ کیتا نکا جا فاشارت الیہ ایدے کولو پوچھ لو نا جڑا آیا ہے ایدے کولو پوچھ لو نا جڑا نوا نوا مہمان ایدے کولو پوچھنا جڑا نواں نواں پرونا ہے تے لوگ کی کہندے نے قالو کیف نکلم من کان فی المہد صبیا مریم پاگل تے نہیں ہو گئی معاذ اللہ کئیاں تے داڑیاں بھی چک دتیاں اوے مریم پاگل ہو گئی ہے معاذ اللہ بھلا دودھ پیندے بچے بھی کدے بولے نے بھلا چھاتیاں نہ لگے بچے بھی کدی بولے نے او لوگ مریم پاگل ہو گئی ہے ایک تے اتنے دن لے غائب رہ کے آئی ہے دوسرا بچہ لے کے آئی ہے تے تیسرا کہندی ہے بچے کولو پوچھ لو ہجے لوگ گلاں کر دے پیسن ہجے تانے دیندے پیسن ہجے زبان تو نشتر سٹ دے پیسن اچانک فضا تھم گئی ہے اچانک پرندے بھی اڑدے رک گئے نے بیت المقدس دے وچ سناٹا چھا گیا ہے ایک بولڑ والا بولے ہے انہیں آکھیا قالا انی عبد اللہ الکتابہ وجعلنی نبیہ و زمانہ بند کر لو میں عیسیٰ ابن مریم اللہ نے مینوں اپنی قدرت کاملہ دنل بنایا ہے میں اپنی ماں دی عزت دا دفاع کرن والا بھی بن کے آیا وہاں تے رب دا نبی بھی بن کے آیا وہاں بس زبان چ جملہ نکڑن دی دیر سی جڑے مریم نو تانے مار دے سن اوہی آ کے مریم دے ہاتھ چمن لگ پینے نہیں مریم تیرا ایڈا اچھا رتبہ ہے
تیری ایڈی اچھی شان ہے کہ تیری عزت دی خاطر اللہ نے دودھ پیندے بچے نو بلایا ہے۔ اللہ کیوں نہ بلاندا جدو رب دے سامنے ماں نے جم کے آکھیا سی ربا منگیا تے پتر ہے دتی تو تھی ہے پر کوئی گل نہیں ہے تیرے رستے دی اندر ہے۔ آسمان تواد آئی اور جدو ماں ساڑھے سپرد کر گئی ہے تے پھر مریم تیری عزت دے کک کوئی روڑے یہ ساڑھی غیرت دا مسئلہ ہے، اسی تینوں کچھ ہون نہیں دینا تاکہ 14-15 سال گزر جان تو بعد لوکاں نو سبق ملے تی بھی جم توے او دی حفاظت کرنا میں رب دی ذمہ داری ہویا کر۔ تی بھی جمے تے گھبرائی دا نہیں، ٹینشن نہیں لئی دی، کدی کدی اللہ تیاں کو ایڈے ایڈے کام لے لیندا ہے جڑے کام پتر بھی نہیں کر سکدے۔ اور پورے قرآن اندر مرداں دے نام دی کوئی صورت نہیں، پورے قرآن اندر اگر صورت ہے تے عورت دے نام دی صورت۔ بائی نیم سیدہ مریم کے نام پر اللہ نے قرآن کریم میں ایک صورت نازل فرمائی، اور قرآن کریم میں الرجال کوئی صورت نہیں، لیکن عورتاں دے نام دی سپیشل ایک صورت ہے جدا نام اللہ نے سورہ النساء رکھیا ہے۔ اللہ پاک سانو اپنی بیٹیاں دی عزت و قدر کرن دی توفیق عطا فرمائے، انہاں دی تربیت کرو۔ پتر دی تربیت کلے پتر تک محدود ہے، بیٹی دی تربیت پورا خاندان سوار دی۔ اللہ نے قرآن اندر بیٹیاں دے بارے آکھیا والباقیات الصالحات، بیٹے دنیا کا سامان ہیں، بیٹیاں آخرت کا سامان ہیں۔ اللہ پاک ساڑے بھائی دیاں انہاں دوہاں بیٹیاں نو نیک بڑھائے، صالحہ بڑھائے، اور اللہ پاک انہاں دے مقدر اچھے بڑھائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما، مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما۔ یا اللہ ساڑے محترم بھائی عبداللہ صاحب دیاں بیٹیاں نو نیک صالحہ بڑھا۔ اللہ آج دے ساڑے میزبان نے اللہ انہاں دے کاروبار اندر برکتاں فرما۔ مولا کریم انہاں دیاں مشکلات آسان کر دے، پریشانیاں دور کر دے۔ اللہ اس مجلس کو بیمار آیا شفا دے دے، کو مقروض آیا قرض دور کر دے، کو پریشان آیا پریشانیاں دور کر دے۔ یا اللہ کو میری بہن بے اولاد ہے، نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ میرے مولا کریم جو سنایا عمل دی توفیق عطا فرما، اگر کو کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت اندر گزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک۔